پہلے آہ نا گل سنو ذرا۔ ایہہ 14ویں صدی نے کی جلوہ دکھایا، آہ دیکھو زمانہ ہیرا پھیری دا آیا۔ خوف رب دا دلوں بھلایا، بلیک رشوت کھاندے نیں سبھی۔ کچہریاں چ چار چفیرے لکھیا ہوندا، ھذا من فضل ربی۔ پیسے ہیرا پھیری دے لئی جاندے، کہندے رب دا بڑا فضل آ۔ اڈیوں چل پئی بس لہری، ڈرائیور کنڈکٹر کرن ہوشیاری، تُن لیندے بس بھاویں تڑفے آ سواری۔ پیسے لیندے پورے، ٹکٹوں انکاری، کر کر کے نلیاں ادھی رقم دبی۔ مہرلے چھجے تے لکھایا ہوندا، ھذا من فضل ربی۔ واہ، واہ، واہ۔ آہ رحمے شاہ توں چل پئی بس لہری، اگے سمندری دا شہر آیا۔ اوور لوڈنگ دیکھ کے پولیس والے نے جھگڑا پایا۔ ڈرائیور نے دتا اک 100 دا نوٹ، اک پان، اک سگرٹاں دی ڈبی۔ اوہ پولیس والا وی پڑھدا جاندا، ھذا من فضل ربی۔ کھا کھا پنڈ دا مال چودھری ہو گیا موٹا، حج کیتا مکے دا دلوں کفر نہ دھوتا، گل وچ تسبیح ہتھ وچ لوٹا، وڈی چکی ڈھڈ دا سارا ای کھوٹا۔ جے کوئی آ جاوے فقیر منگن نوں، فیر کی ہوندا؟ پھڑ لیندا سوٹا۔ اوتھے اک آ ساڈے تاجے ورگا، کہندا، بھج جا، بھج جا سائیں لوکا۔ حاجی صاحب دی عادت آ کبھی، اوہنے وی حویلی دے بوہے تے لکھیا، ھذا من فضل ربی۔ واہ، واہ، تاڑی۔ شہر چ بیٹھے زرگر سنیارے، شہر چ بیٹھے زرگر سنیارے، جے کوئی ویچن جاوے ٹونب لٹ لین بازارے۔ 100 دی چیز 60 دین نکارے، کچھ تولن چ گھاٹا، کچھ کھوٹ، کچھ ٹھگی۔ ویچن والے نوں رقم ادھی وی نہ لبھی، اوہناں نے وی سلامی کنڈے تے لکھایا، ھذا من فضل ربی۔